قرآن دی دلیل ہے۔ اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم کہ جدو قیامت روز زبانہ بند ہو جان گیا تے ہاتھ بولن گے تے ہاتھ رب دی بارگاہ وچ عرض کرن گے یا اللہ جو جو کردا رہے نو معافی دے دے اے جدو جدو تیرے معافی دا نام آندا رہیا اے مینوں اونچا کر کے سبحان اللہ کہہ بخشش دا وسیلہ بنا کے ہاتھ اونچا جا کر کے اپنے سبحان اللہ ماشاءاللہ اللہ کریم نے ارشاد فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى پروردگار نے ارشاد فرمایا حبیب میں نبی فرما دے اپنے غلاموں کو کہہ دے اللہ نے فرمایا اپنے غلاموں کو کہہ دے وہ مال ملے آئے میرے صدقے ملے آئے وہ جان ملی ہے میرے صدقے ملی ہے وہ ایمان ملے آئے میرے صدقے ملے آئے وہ قرآن ملے آئے میرے صدقے ملے آئے نہیں منگدا میں تواڈے کولوں معاوضہ نہیں منگدا میں تواڈے کولوں دا بدلہ نہیں منگدا میں بس تانوں حکم دینا میرے غریبیاں نال پیار کریا میرے غریبیاں نال پیار کریا جے او غریبی بھاویں میرے نبی دے صحابہ ہون او غریبی بھاویں میرے نبی دے گھر والے ہون او غریبی بھاویں میرے نبی دی اولاد حضور دا جڑا بھی غلام ہوئے اسی صحابہ دے بھی نوکراں حضور دے گھر والیاں دے بھی نوکراں اولاد دے بھی نوکر اسی حضور دی اولاد دے نوکراں تے میاں صاحب فرماندے نے آل اولاد اے بھائی آل اولاد تیری دا صدقہ شاہ جیلانی